اللہ الرحمن الرحیم۔ کمبوہ پروڈکشن دے تمام ویورز نوں جناب سردار ذوالفقار زلفی خان بلوچ اور انہاں دے ثناء اللہ المعروف کنوں خان دی طرفوں میرا سلام۔ اور سب توں پہلے ریکویسٹ کرنے آں کہ کمبوہ پروڈکشن دے اس چینل نوں سبسکرائب وی کرو تے بیل آئیکن وی آن کر لو، تاکہ آون والی ہر ویڈیو تسی ویکھ سکو۔ اور ہن میں مختصر ٹائم وچ دعوت دینا جناب ثناء اللہ خان صاحب نوں کہ اوہ کلام نال تہاڈے کناں نوں، تہاڈے دلاں نوں محظوظ کرن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں ثناء اللہ کنوں دی طرفوں السلام علیکم۔ استاد دی جگہ لے لیا سب توں پہلے دعائیہ بانگ۔ جی، بسم اللہ۔ کہ جداں منگیا ہے رب دی ذات توں منگیا ہے، لو غیر دی اج تائیں لئی نہیں۔ واہ، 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 واہ۔ جداں منگیا ہے رب دی ذات توں منگیا ہے، لو غیر دی اج تائیں، اسے وجہ توں ساری زندگی وچ کسے چیز دی تھوڑ وی پئی نہیں۔ واہ، واہ۔ تے ہاں جدن دا جھکیا اس در تے، کائی مشکل مشکل رہی نہیں۔ پنوں خان حضور دے صدقے وچ خوشی ویڑھ چوگردوں گئی نہیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بہت اچھے۔ سب توں پہلے استاداں دا دوہڑے توں آغاز کرساں کہ اسے سجن بھوا کے سٹیا ہے سر توں، جس تے بھرواسہ کیتا ہے۔ واہ، واہ، واہ۔ اسے سجن بھوا کے سٹیا ہے سر توں، جس تے بھرواسہ کیتا ہے۔ جس بشر دی خاطر زندگی ساری میں ہتھ اچ کاسہ کیتا ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ میں تاں وت وی اس جے تولیوں ماسا کیتا ہے۔ پورا سال روا کے ہن ودا آہدا میں تاں زلفی ہاسا ہاسا کیتا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کہ لوکاں بھانے او لقمان سہی، میرے کر علاج نہ سگے۔ واہ۔ میری ویکھ کے نبض مٹھیری نوں پچھڑوں داؤ بھج وگے۔ واہ، بہت اچھے۔ نہ پچھیا حال نہ اس تس کائی، متھے مڑ نہ آن کے لگے۔ پنوں خان انہاں دے ہجراں وچ میرے ساہ اٹھ پہر نہ تگے۔ واہ واہ، واہ واہ۔ استاد جی کہ مینوں اس ویلے بھل امداد دا کیتے ای، جداں گزر گئی چڑ چڑ کے۔ جیو۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ کہ مینوں اس ویلے بھل امداد دا کیتے ای، جداں گزر گئی چڑ چڑ کے۔ تیری سک دا الم کڈاہیں ہا مڑ مڑ کے۔ مڑ مڑ کے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اور ہنجواں دے ختم چناں ہو گئے، تیری راہواں تے لڑ لڑ کے۔ پنوں خان غریب دا دل سڑیا، تیرے ہجراں وچ سڑ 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 کے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کہ تیری اودھر کر بیمار گئی، نہ اتنی لاپرواہی کر۔ پرواہی کر۔ مینوں دے خیرات زیارت دی، اللہ واسطے ختم جدائی کر۔ جٹ دا جٹ پنوں خان پراہنا، آ مل ونج خوف خدائی کر۔ پچھے رو کے قبر تے نہ آکھیں، اٹھی ہن میرے نال رسائی کر۔ واہ جی واہ، واہ، واہ۔ مکرر، مکرر۔ کیا بات ہے۔ کہ تیری اودھر کر بیمار گئی، نہ اتنی لاپرواہی کر۔ مینوں دے خیرات زیارت دی، اللہ واسطے ختم جدائی کر۔ ہاں جٹ دا جٹ پنوں خان پراہنا، آ مل ونج خوف خدائی کر۔ پچھے رو کے قبر تے نہ آکھیں، اٹھی ہن میرے نال رسائی کر۔ واہ، واہ، واہ۔ اور ساری نظر تھوڑا۔ سید دے موتی عرشاں توں کسے رول دتے کسے پو لئے۔ واہ، واہ، واہ۔ ڈھے سید دے موتی عرشاں توں کسے رول دتے کسے پو لئے۔ کسے عیش کیتی اس دنیا تے، کسے مینہ ہنجواں دے جو لئے۔ جو لئے۔ واہ، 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 واہ۔ کسے پگ رولی اتھے پیو اپنے دی۔ واہ۔ کسے منہ مخلوق دے موہ لئے۔ موہ لئے۔ کسے لاہے بوچھن کنوں فیشن توں، کسے بھین توں غربت کھوہ لئے۔ ہائے، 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 ہائے۔ دوبارہ جی، مکرر، مکرر۔ کمال ہے۔ جیو۔ کہ ڈھے سید دے موتی رول دتے کسے پو لئے۔ واہ۔ کسے عیش کیتی اس دنیا تے، کسے مینہ ہنجواں دے جو لئے۔ واہ جی واہ۔ کسے پگ رولی اتھے پیو اپنے دی، کسے منہ مخلوق دے موہ لئے۔ موہ لئے۔ کسے لائے بوچھن کنوں۔